السلام علیکم ویرو، کی حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں تہاڈا ویر ثاقب عمر، یوٹیوب چینل سانجھا پنجاب۔ اوہ نا اک پنڈ دے اندر مولوی اوہناں نے مسجد دا فارغ کر دتا بندیاں نے، انتظامیہ کمیٹی نے، تے نواں مولوی ہن لبھا نہ، تے اودھروں آ گیا جمعہ۔ ہن جمعہ آ گیا تے بندیاں نے جمعہ تے پڑھنا سی پنڈ دیاں نے۔ تے عین جمعے دے ٹائم تے نا باہر اک بابا چٹی داڑھی رکھی اوہنے تے قلفیاں ویچدا پھرے وچارا۔ اوہ بندیاں نے کہیا ہووے نا تے ایہنوں یار لے آئیے، داڑھی بن رکھی، معزز بندہ وا، چٹی داڑھی اے، تے ایہنوں کہندے جمعہ پڑھا۔ چلے گئے جی، بابے نے بتھیرا ترلا کیتا کہ یار میں کوئی عالم نہ، کوئی مولوی نہ، کوئی مفتی، تے تسی بندہ ہور کوئی لبھو، میں تے قلفیاں ویچن ڈیا۔ اوہناں کہیا نہیں جی توں آ۔ چلے گیا جی، اوہنوں کہندے سنا کوئی مسئلہ۔ بہہ گیا اوہ۔ ہن بابا پتہ کی کہندا؟ بابا کہندا، چنگے کم کرو، قرآن پڑھو، نماز پڑھو، جنت دے وچ اللہ پاک حوراں دیوے گا، ددھ آلیاں، کھوئے آلیاں، ملائی آلیاں۔ اوہنے ویچ تیاں قلفیاں بھائی۔